میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے کہ چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں اور کیوں آکھاں میں چن ورگا جگ جان دا سارا کیوں آکھاں میں چن ورگا جگ جان دا سارا کہ میرے آقا مدنی دا میرے آقا مدنی دا ہے چنوی دیوانہ میرے آقا مدنی دا ہے چنوی دیوانہ سب سونے تو سونا ابو بکر و عمر دی کی شان سناواں میں ابو بکر و عمر دی کی شان سناواں میں میرے آقا دے پہلو وچ میرے آقا دے پہلو وچ کیتا اج وی ٹھکانہ میرے آقا دے پہلو وچ کیتا اج وی ٹھکانہ سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں اور بلال کوئلیاں تے ایک رب نو بلاندا بلال کوئلیاں تے ایک رب نو بلاندا سونے نال سونے دا ویکھو کیسا یارانہ سونے نال سونے دا ویکھو کیسا یارانہ سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں